کلام میاں صاحب دا یا۔ آہندا مالی دا کم پانی دینا تے بھر بھر مشکاں پاوے، تے مالک دا ایہہ کم پھل پھل لانا تے لاوے یا نہ لاوے۔ ایہہ دل باغاں دے وچ بلبل بولے تے سدا نئیں باغ بہاراں، تے سدا نئیں حسن جوانی رہندی تے سدا نئیں صحبت یاراں۔ اچھا۔ تے باغ بہاراں تے گلزاراں تے بن یاراں کس کاری۔ یار ملن تے دکھ جان ہزاراں تے شکر کراں میں لکھ واری۔ تے اچی جاہ نیوں لگایا تے بڑی مصیبت بھاری۔ یاراں باجھ محمد مشکاں تے کون کری غمخواری۔ غم بہتے غمخوار نئیں کوئی، تے گن گن دساں میں کیہنوں۔ اوتھے پری پئی سندی اے۔ ہاں، ہاں۔ تے میں گن گن دساں کیہنوں، تے جس دے پچھے جنم گوایا، اوہ نئیں مکھ دسدا مینوں۔ اوہ آہندی اگوں، وے آویں آویں تے نہ چر لاویں تے میریا وے دلدارا۔ سجن بن کے داغ نہ لاویں تے سیف ملوکاں یارا۔ میں ڈٹھے باجھ پریت لگائی تے ہویا جو کجھ ہونا۔ ہسن کھیڈن یاد نئیں رہیا تے پے گیا ای عمر دا رونا۔ تے دلبر مکھ وکھاندا نئیں او تے داغ میرا کس دھونا۔ اوتھے باغ دے وچ جاندی اے۔ دلبر مکھ وہاندا نئیں تے داغ میرا کس دھونا۔ سجناں دا در چھڈ محمد کس در جا کھلونا۔ ہاں۔ اوہ اگوں ساہ چڑھ جاندا نا، نئیں۔ ہیلو۔ ہاں۔